الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جڑے راضی بیٹھے نا ذرا محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیکہ یا بڑے درود پہ پتہ لگ جانا دوسری سننا چاہتے ہو کہ جانا چاہتے ہو، محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ۔ احسان بھائی ذرا میرے وال تھوڑا احسان فرماؤ، محبت فرماؤ، تھوڑا جا ٹائم تھوڑے کو لینا، ذرا قیمتی ٹائم میرے وال کڈو، اللہ تعالیٰ تھوڑی محبت و سلامت رکھے۔ محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا سیدی یا نبی اللہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین۔ اولا جپان نبی دے غلاموں تسی سوچی پہ گئے ہو درود پڑھن دا آکھیا میں اور کچھ نہیں آکھیا۔ حضور نبی کریم رؤوف الرحیم دے پیارے دیوانے ہو، حضرت علی مولا مشکل کشا فرماندے نے کہ میں مصطفیٰ دے نال دوران سفر جا رہا تھوڑی جی دی آواز کھو دے محبت فرماؤ جی۔ حضور دے نال دورانے اے بھائی اور آنجا سون دا قصور نہیں، ساڑھے گلے دا قصور ہے کیونکہ پڑھ پڑھ گلے تھکے بیانے۔ بھائی اور دے بڑا سونا ماشاءاللہ سون چلا رہے، اللہ پاک نے دیکھا ربار مزید برکت نازل فرمائے۔ توجہ ہے نا جی؟ میں حدیث مبارکہ چھوٹی جی درود پاک دی فضیلت اندر اس تو بعد ایک حدیث مبارکہ اور سنا کے دعا فرما دے مانگے۔ توجہ فرماؤ، جتنے بیٹھے ہو خوش ہو کے بیٹھنا ہے، توجہ فرمانا۔ حضرت علی مولا مشکل کشا فرماندے نے میں دوران سفر مصطفیٰ دے نال پہ جانا، فرمایا صحابہ کرام دا بھی جمع غفیر زہرہ دا بابا اگے اگے تشریف لے کے جا رہے ہیں، پچھے صحابہ نے حضرت علی مولا مشکل کشا فرماندے نے کہ مصطفیٰ دی ذات ہوتے درود و سلام پڑھیا جا رہا ہے، اتنا مٹھا پڑھیا جا رہا ہے، اتنا مٹھا پڑھیا جا رہا ہے، اتنا سریلا پڑھیا جا رہا ہے۔ حضرت علی فرماندے نے دل کردہ ہے بندہ درود حضور تے پڑھیا سندہ جاوے سندہ جاوے، اتنا پیارا پڑھیا جا رہا ہے، اتنا پیارا پڑھیا جا رہا ہے، دل کردہ کہ میں سندہ جاواں۔ حضرت علی مولا مشکل کشا فرماتے نے میں حضور دے سامنے اینڈ کر کے ہاتھ جوڑ کے عرض کی یا رسول اللہ ودوہا دے مکھڑے والیا، علم نشر دشاتی والیا، توہا دی پیشانی والیا، آمین دے کنڈنا والیا، یاسین دے سہرے والیا، ما زاگ البصر دے سونے نینا والیا، ید اللہ دے گورے گورے ہتھاں والیا۔ لجبان نبی اس ٹائم صحابہ بچوں توڑے تے درود کو نہیں پڑھ دا پیا، اگے پیچھے تا ہر ٹائم پڑھ دیں یا رسول اللہ، لیکن اس ٹائم کو نہیں پڑھ دا پیا۔ لجبان نبی توڑی ذات ہوتے اس ٹائم درود کون پیا پڑھ دا ہے؟ میرے مصطفیٰ فرمایا پھر علی دسیت نو میری ذات دے درود کون پیا پڑھ دا ہے؟ او لجبان نبی کریم رؤوف الرحیم دے غلاموں توجہ فرمایا جے، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں توجہ فرمایا۔ حضرت علی مولا مشکل کشا شہر خدا دماد رسول فاطمہ دے شوہر آج کی دیا رسول اللہ ودعا دے مکھڑے والے تڑی ذات دے درود کون پیا پڑھدا؟ میرے مصطفیٰ مسکرا کے ید اللہ والا گورا گورا ہاتھ اٹھایا، شہادت والی انگلی اٹھا کے پہاڑی والے اشارہ کر کے فرمایا ہے یا علی وہ سامنے پہاڑی نظر آ رہی ہے جی لجپال نبی یا رسول اللہ پہاڑی ویکھدا پیا وا۔ میرے نبی نے فرمایا یا علی اس پہاڑی اُتے ایک پتھر ہے، رنگ بھی کالا ہے بھی چھوٹا جیا، توجہ کرے سماعت کرے آجے، توجہ کرے آجے، نکتہ ضائع نہ کرے آجے۔ یا علی فرمایا پہاڑی ہے، فرمایا پہاڑی اُتے ایک پتھر ہے رنگ دا کالا ہے چھوٹا جیا، جی دا جپالا۔ حضور فرماندے نے علی او پتھر میں مصطفیٰ دی ذات اُتے پیا درود پڑھدا، فرمایا پتھر میں مصطفیٰ دی ذاتی اتے درود پڑھدا ہے۔ رب کعبہ دی قسم مسلمان بھائیو 17 چک والے توجہ فرمایا جے، فرمایا جڑا نبی پتھراں دا درود سن سکدا ہے، پتھراں دے رنگ ویکھ سکدا ہے، پتھراں نو پہچان سکدا ہے، ذرا دسو تا صحیح نا جدوں او دے غلام 17 چک دے اندر بیٹھے نبی دی ذاتی اتے درود پڑھن گے
جڑا نبی پتھرا دا درود سندا ہے اپنے غلاماں دا درود نہیں سنے مسلمان بھائیو پھر اتنے مینوں کہنا پوے گا پتھران کلمہ پڑھا جان دے پتھران کلمہ پڑھا جان دے دنگیاں بولیاں بلا جان دے پتھران کلمہ پڑھا جان دے بہت شکریہ قاری صاحب اللہ تعالیٰ تعالیٰ سلامت رکھے پتھران کلمہ جڑے چاہتے ہیں کہ سارے ہاتھ ہوئیں گواہ بن جاون میدان محشر دے اندر گواہی دیون کہ زہرا دے باب دی محفل دے اندر اسی اٹھ دے رہے ہیں جڑے چاہتے ہیں کہ سارے ہاتھوں دے اندر زندگی بھر فالج نہ ہوئے کبھی بیماری نہ ہوئے اپنے ہاتھوں ذرا بلند فرماؤ ذرا اپنے ہاتھوں ذرا بلند کر کے کہو کہ پتھران کلمہ پڑھا جان دے پتھران کلمہ پڑھا جان دے دنگیاں بولیاں بلا جان دے سکھیاں خجورا اگا جان دے سکھیاں خجورا اگا جان دے سکھیاں خجورا آؤ لجپال نبی دے غلاموں توجہ فرمایا جے آج قاسم بھائی نبی دا جشن منا کے ہر سال دی طرح نبی دا جشن منا کے بیٹھے نے رب کعبہ دی قسم قاسم بھائی دی آرزو ہے میری بھی آرزو ہے بابا نور صاحب بیٹھے نے نہ دی آرزو ہے قاری صاحب دی آرزو ہے بھائی اسمر صاحب دی آرزو ہے وسیم قمر دی آرزو ہے بھائی اجاد آسم میروی صاحب دی آرزو ہے ماں حقیقت کا نہ کرے سارے دی آرزو ہے کہ زہرہ دا بابا یا جراتی تشریف لے آوے زہرہ دا بابا تشریف لے آوے تو سلطان العارفین آپ دی روح تڑفی آپ کلم اٹھا دینے آپ فرما دینے کہ میں تو جی اوہ میرا دل بن سونا تے میں کی کرے یار نبھاوا ہمیشہ راسی باہو ایو دکھ ہمیشہ راسی باہو کتھے روندی نہ مرے جوان میری آخری حدیث سلمان میں رہ گی مایا الحمدللہ میں بھی وعدے نہ پکا آپ کو نہیں پھر انشاءاللہ کرے تو سلام آگئے کیونکہ ٹائم بتیرہ ہو گیا ہے صبح فجر کی نماز ہی پڑھانی تو صبح تجھے بھی اٹھ کے پڑھنی ہے آپ کو آمین اللہ تعالیٰ پڑھن دی توفیق عطا کرے توجہ بسم اللہ توجہ ہے اگر مزہ آ رہا ہے تو پھر بہت سبحان اللہ پاک ہم سلامت رکھے بھائی قاسم صاحب تقریباً 2 مہینے ہو گئے نے دعوت دیتی ہے تو ہم بھی اس نے دعوت دیتی ہوئے گی
سانو بھی دعوت دیتی ہے، وسیم بھائی نے دعوت دیتی، اعجاز بھائی نے دعوت دیتی، بھائی وسیم سونڈ والے بھائی حسن صاحب نے دعوت دیتی، حقیقتاً انہاں بھی دعوت دیتی ہے۔ رب کعبہ دی قسم جدو تکر زہرہ دے بابے نے پسند نہیں کیتا اسی تاج نہیں آ سکے، جدو حضور نے پسند کیتا ہے اسی آگے ہیں، حضور کی دعوت نہیں آئے ہیں، بھائی قاسم کی دعوت کی ہیں، توجہ فرماؤ۔ ہر بندے دی خواہش ہوتی ہے، ہر مرید دی خواہش ہوتی ہے کہ میں اپنے پیر کی دعوت رکھاں کہ میرا مرشد میرے گھر آ کے دعوت کھاوے۔ بس آخری دیشن بار کا مشنانی ہے، باہمیں ایک 2 گھنٹے دی ہو جاوے دے باہمیں گھنٹے دی ہو جاوے۔ حدیث ہے کہ وعدہ کیتا توجہ آئے تھوڑے ٹائم دی اسے 2 گھنٹے دی نہیں ہوندی ایک حدیث تنگر مولوی 2 گھنٹے بھی لے کے چلے جاتے ہیں، میں بھی لے کے جا سکتا، لیکن میں چاہنا کہ پانو زیادہ ہی پہ رکھا زیادہ گن لے جاؤں۔ توجہ سلامت رکھے، توجہ فرمایا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آج ہر مرید کی خواہش ہوتی ہے کہ یار پیر نو جا کے دعوت دیواں میرا مرشد میرے گھڑے آ جائے۔ ہاں جی ہر مرید کی خواہش ہوتی ہے، لیکن صحابہ دا پیر امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم عثمان غنی اٹھے حضور نبی کریم رؤوف رحیم دی پاک اور بلند بارگاہ اندر گئے، صحابہ کرام دی کچاری لگی ہے، ودو ہاتھ مکھڑے والے ٹک ٹکی لگا کے تکی جا رہے، صحابہ مصطفیٰ کے چہرے والے بھی کوئی کہہ رہے یار ساڑھا مصطفیٰ کہنا سنا اے عام مکھڑا نہیں ہے، جس مکھڑے دے بارے اللہ نے قسم اٹھائی ہے، ودو آم محبوبہ میں نو تیرے چمک دے چہرے دی قسم۔ آؤ لجبان نبی کریم رؤوف رحیم دے غلاموں، فرمایا جس وقت صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ دی بارگاہ اندر بیٹھے نے، مصطفیٰ دی پہ گلہ کر دینے، کوئی بول کے کہندا ہے رخسار بڑے سونے نین بڑے سونے نے جی رخسار بڑے سونے نین بڑے سونے نے رخسار بڑے سونے نین بڑے سونے نے رخسار بڑے سونے نین بڑے سونے نے قسم خدا دی قسم خدا دی سرکار بڑے سونے نے نین بڑے سونے رخسار بڑے سونے نے جی نین بڑے سونے رخسار بڑے سونے نے آؤ لجپال نبی کریم رؤوف رحیم دے غلاموں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سنو رہن حضور دی بارگاہ دے اندر نیما نیما چل دے حضور دی بارگاہ دے اندر گئے پیچھے جا کے خلو کے مصطفیٰ دا چہرہ پہ تک دینے میرے نبی فرمایا عثمان جی مکمل ایمان فرمایا عثمان ذرا تے آ جاؤ حضرت سید عثمان غنی چل دے حضور دی بارگاہ دے اندر گئے جا کے مصطفیٰ دا چہرہ پہ تک دینے مصطفیٰ دا چہرہ پہ تک دینے اتے فیل سلطان العارفین تاجدار جناب والا جنگ دے بادشاہ آتی رکڑ فیا فرما دینے جس وقت عثمان غنی نے مصطفیٰ دا چہرہ چکیا ہوئے قاسم بھائی اللہ تعالیٰ تعالیٰ سلامت رکھے ہر مرید کے اندر میرے مرشد ورگا کسی دا مرشد کوئی نہیں میرے پیر ورگا کسی دا پیر کوئی نہیں میرا مرشد بڑا سین و جمیل ہے لیکن صحابہ نے کمال کر چھڑے آئے لیکن جب صحابہ مصطفیٰ دا چہرہ چک دینے اتنے سلطان العارفین آپ کلم اٹھا دینے صحابہ بول کے کہہ دینے کہ اے تن میرا چشمہ ہوگے تے میں مرشد ویکھ نر جان شمار ایک کھولا تے ایک کچان اتنا دکھیا وہ سنو صبر نیا تے میں ہور ایک دے مل کچان
نالت اٹھاؤ کے مرشد دا دیدار ہے باہو مرشد نالت اٹھاوے جڑے جڑے مرشد نال پیار کر جن اپنے مرشد نا دے ایک باری اپنے ہاتھ اٹھاوے اللہ تعالیٰ سلامت رکھے مرشد دا دیدار ہے باہو اجال بھائی ذرا ذوق سلامت دیکھو انہاں دا مرشد دا دیدار ہے باہو جی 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 مرشد دا دیدار ہے باہو اوہ سانو لکھ کروڑا بچا حضرت عثمان غنی رضی اللہ عنہ حدیث لمبی تک کرتے ہوئے توجہ اچھا میں تو اور حدیث سنا نہیں کیسے کرتے تسی کہندے تے پھر سنا دیں چلو اس بار اصل سے اجاز بھائی یقین جانو مغرب اصل سے مغرب جانو واقعہ سنیا لیکن آپ دی دلی کفیت کی دستی کا یاد دنوں سنے تے پھر دل پہ کردہ سنے باسا چلو میں پھر سنا دینا کہ مصطفیٰ دی ولادت ہے جڑی حدیث واجہ سی وہ بھی مصطفیٰ دا جشن ہے تے جڑا اے پہ پردے اے بھی مصطفیٰ دا ولادت میرے مصطفیٰ آئے تے یتیمہ نو سہارا مل گیا میرے مصطفیٰ آئے تے بیوی نو بیوی دا مقام مل گیا میرے مصطفیٰ آئے تے بھائی نو بھائی دا مقام مل گیا میرے مصطفیٰ آئے تے بیٹی نو بیٹی دا مقام مل گیا میرے مصطفیٰ آئے تے ماں نو ماں دا مقام مل گیا میرے مصطفیٰ آئے تے باپ نو باپ دا مقام مل گیا رب کعبہ دی قسم میرے نبی آئے تے رب کعبہ دی قسم رب نے باپ نو جنت دا دروازہ آنکھ چھڑیا میرے مصطفیٰ آئے تے رب نے ماں دے قدمہ تھلے جنت رکھ چھٹی ہے توجہ کرے مسلمان بھائی آج لوگ آکھدے نے درسانہ صاحب آج لوگ آکھدے نے میلاد تینوں منانا چاہیے ہے میں کیا میلاد او ماں مناوے جن دے آن دے نال ماں نو اللہ تعالیٰ نے عزت عطا کیتی ہے آج لوگ آندے میلاد تینوں منانا چاہیے ہے میں کیا میلاد او بیٹی بناوے کہ میرے مصطفیٰ دے آن دے نال اللہ تعالیٰ نے بیٹی نو مقام عطا کر چھڑیا ہے میلاد او باپ بناوے جس نے آن دے نال اللہ تعالیٰ نے باپ نو مقام عطا کر چھڑیا ہے توجہ کریا جے فرمایا میلاد او بچے مناون فرمایا یتیمہ دا سہارا میرے مصطفیٰ بن کے آئے توجہ فرمایا جے امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے غلاموں فرمایا زندگی دے ختم ہو سکتی ہے مصطفیٰ دا چرچا کر لے جائیے میرے مصطفیٰ دا میلاد ختم ہو سکتا ہے میں دوسرا فارغہ شروع کرا ٹائم تھوڑا ہے پھر کبھی سے توجہ فرماؤ اور اللہ پاک نبی دے غلاموں امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نال پیار کے ہمارے عید الفطر دا دن ہے میرے مصطفیٰ نے عید الفطر پڑھائی مدینہ دی گلی میں چلے توجہ فرماؤ حدیث بہت ہی قابل غور ہے اور توجہ کرنے کے میرے مصطفیٰ نے یتیمہ سینے نال کی میں لایا میرے مصطفیٰ نے اٹھی میں سینے نال کی میں آتے لایا ہے توجہ فرمایا میرے مصطفیٰ نے عید الفطر پڑھائی تے مدینہ دی گلی میں چالا پھر شیر تو پڑھنا دئیے کہ اللہ تعالیٰ سامنے مدینہ دی گلیاں دی زیادہ نصیب فرمائی آؤ مسلمان بھائیو پھر کہنا پڑے گا جڑے جڑے چاہتے ہیں کہ اسی بھی مدینہ دی گلی دے اندر جا کے ٹریے پھر دعا پہ کرتا آخری لمحات میں مصطفیٰ دے آن دا ٹائم قبولیت دی گھڑی ہے پھر کہنا پڑے گا گلی ہوندی مدینہ دی گلی ہوندی مدینہ دی مدینہ دی گلی دندر جا کے ڈریے ذرا محبت نال پڑھو میں اپنے دلوں پہ پڑھواوا گلی ہوندی مدینہ دی گلی ہوندی مدینہ دی ترن
डरदा एक ना एक दिन ते आनी जिन्ना दा ईमान है कि एक ना एक दिन मौत ही आनी है मौत तो लो मैं नहीं डरदा भाई एक ना एक दिन ते आनी है कबर होंदी बाकी अंदर कबर होंदी बाकी अंदर मौत जनाबे वाला बाईपास से भी आ जाती है मौत जनाबे वाला सुतियां भी आ जाती है मौत जनाबे वाला नमाज पढ़दे भी आ जाती है मौत कुरान पढ़दे भी आ जाती है लेकिन जड़ी मौत मदीने में आनी उस मौत के कमाला क्या ने उस मौत के जनाबे वाला रांगी डराले ने फिर सानू कहना पड़ेगा कबर होंदी बाकी अंदर कबर होंदी बाकी अंदर मरण दाता मज़ाया कबर होंदी जरा मोहब्बत नाल पालो हो सकता है अल्लाह कबूल फरमा लवे कबूलियत दी घड़ियां गईयां ने कबर होंदी बाकी अंदर कबर होंदी बाकी अंदर मरण दाता मज़ाया सीना होंदा मिंबर ना ते सब्ज़ गुंबद दी छाया मस्जिद नबी होवे मस्जिद नबी दा मिंबर होवे साडा सीना मिंबर दे नाल लगे होवे ते सब्ज़ गुंबद दी छाया होवे आओ मुसलमान भाइयों सीना होंदा मिंबर नाल ते सब्ज़ गुंबद दी छाया दे मुद्दत देया सिख देया नो सिखते बैठे न जरा मोहब्बत नाल पढ़िए मुद्दत देया सिख देया नो लजपाला मदनी मुद्दत देया सिख देया नो करन दाता मज़ाया मुद्दत देया सिख देया नो करन दाता मज़ाया बई बाग होंदे खजूरां दे फिरन दाता मज़ाया मेरे मुस्तफा जब मदीने दी गली विच आया ते बच्चा मदीने दी गली विच बैठ के रोंदा गया जेड़ा मेरा नबी 1450 साल तो बाद अपने गुलामां नूं रोवन नहीं देंदा फिर हजूर दी नगरी विच बैठ के रोवे फिर हजूर दी नगरी विच बैठ के कोई रोवे तवज्जो फरमाओ मेरे मुस्तफा चलते चलते आया ना छोटा जा बच्चा तो फरमाया मेरे मुस्तफा ने बच्चे दे सिर उत्ते यदुल्ला वाला गोरा गोरा हाथ रखया फरमाया पुत्रा रोंदा क्यों है फरमाया पुत्रा रोंदा क्यों है फरमाया पुत्र आज ते जश्न मनावन दा दिन ईद दा दिन है नवे कपड़े पावन दा दिन है नवी जुत्ती पावन दा दिन है गुस्ल करन दा दिन है सुरमा फरमाया खुशबू संगी फिरन दा दिन है फरमाया जश्न मनावन दा दिन पुत्रा आज क्यों रोना है बच्चा रो के हजूर दी बारगाह में अर्ज की या रसूल अल्लाह मैं किथों कपड़े पावां फरमाया कपड़े लेके देने वाला मेरा बाबा टुर गया हाय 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 तवज्जो तवज्जो या रसूल अल्लाह मैनू कौन नवावे मेरी कौन तैयारी करावे मेरी कौन देखभाल करे लजपाला मेरी अम्मा भी डर गई है या रसूल अल्लाह मेरा बाबा भी डर गया ते मेरी अम्मा भी डर गई है मेरे मुस्तफा ने बच्चे दे सिर ते रहमत वाला हाथ रख के फरमाया पुत्रा फरमाया तेनू खुशखबरी ना दे दईए फरमाया आज तो बाद अगर तेरा बाबा मोहम्मद अरबी बन जावे फरमाया आज तो बाद तेरा बाबा मोहम्मद अरबी मुस्तफा बन जावे तेरी अम्मा ऐशा सदीका बन जावे मुड़ते राजी है बच्चा उठ के रब्बे काबा दी कसम मुस्तफा ने जप्पा पा लिया है इतने फिर असी भी कहांगे तुसी भी कहना है सारे ने कहना है कि इतने कहना पड़ेगा गोरी बाते यतीमा दा गरीबा
تے یتیماں دا سہارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ جڑے کہندے نے کہ غریباں تے یتیماں دا سہارا میرا نبی ہے جڑے چاہتے ہیں کہ سادہ بھی سارا مصطفیٰ ذرا محبت نال پڑھو غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی احسانوں سب تو پیارا یا رسول اللہ میرے مصطفیٰ نے بچے دا ہاتھ پکڑیا میں سلام کرتا اس بچے دی قسمت نو اس ہاتھ وچ بچے دا ہاتھ وچ اس ہاتھ وچ بچے دا ہاتھ آ گیا ہے فرمایا جنوں اللہ تعالی نے فرمایا ید اللہ والا ہاتھ ہے اللہ فرماتا ہے محمد تیرا ہاتھ نہیں میں خدا دا ہاتھ ہے بچے دا ہاتھ آ گیا میرے مصطفیٰ ہاتھ کے تر پہ او لجبان نبی دے غلاموں توجہ فرمایا جے یتیم بچہ مصطفیٰ دے نال ٹریا جا رہا ہے پوڑیاں پوڑیاں دے مٹھیاں مٹھیاں دے سرونیاں سرونیاں گلاں کردا جا رہا ہے آؤ مسلمان بھائیو توجہ کریا جی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا گھر نور آ گیا میرے مصطفیٰ دا مقام آ گیا میرے مصطفیٰ دا گھر آ گیا وے میرے نبی جناب والا بچے نو لے کے اپنے گھر دے اندر داخل ہوئے نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہاتھ جوڑ کے عرض کی یا رسول اللہ وڈو ہادے مکھڑے والے توجہ میرے وال میرے بھائی توجہ کریا جے وڈو ہادے مکھڑے والے عالم نشرہ دی شاتی والے تو ہادی پیشانی والے حامیم دے کنڈلا والے یاسین دے سر والے مادا قلب سانیا سونیا نانا والے یا رسول اللہ میری جان قربان جاوے میرا ماں باپ کا تو قربان جاوے یا رسول اللہ اے بچہ کون ہے اے بچہ کون ہے میرے مصطفیٰ مسکرا کے فرمایا ایسا آج تو بعد بچہ میں محمد کا بھی بیٹا ہے ایسا آج تو بعد تیرا بھی بیٹا یا رسول اللہ فرمایا عائشہ جلدی کر اس بچے کو غسل دے بچے کو نواب دوا سجا اس نے سرما پوا کنگی کر غسل دے فرمایا کپڑے بھی نوے پا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کی دی یا رسول اللہ وضو حاجے مکڑے والے ساڑھے کول دیتا بچہ ہی کوئی کپڑے کتنے گئے ساڑھے کول دیتا بچہ ہی کوئی کہ کپڑے کتنے آما میرے مصطفیٰ مسکرائے فرمایا جا بیٹی فاطمہ دے گا آیا آیا دلے ٹائے جو اچھا چاہیے کچھ چیزیں نہیں آپ کو سبھار دیں فرمایا جا بیٹی فاطمہ دے گھر جا کے حسن تے حسین دے جوڑے لایا آئے آئے یہ جوڑے نے رب کعبہ دی قسم فرمایا جڑے عرشاں تو رب نے بھیجے نے اس بچے دی قسمت کو سلام ہے یارا اس بچے دی قسمت کو سلام ہے مولا حسن تے حسین لگی پال دے دیا جوڑے پاندا ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ چل دیا فرمایا اما عائشہ صدیقہ جب بیٹی فاطمہ دے گھر وچ گئیاں فرمایا بیٹی حسن تے حسین دے جوڑے دے دینا فرمایا رب نے سانو بھی بیٹا عطا کیتا ہے فرمایا بیٹی فاطمہ نے مولا حسن تے حسین دے جوڑے چاہ کے دیتے جتی چاہ کے دیتی فرمایا یہ عام جوڑے نہیں مولا حسن تے حسین دا درزی جبریل بن کے آوے فرمایا جن دے جوڑے رب جنت کی بھیجی جن دے کپڑے رب جنت کی بھیجی فرمایا درزی جبریل امین بن کے آوے توجہ فرمایا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جوڑے لے کے آئیاں فرمایا بچے نے غسل دیا نوایا دوایا تیاری کرائی خوشبو رکھائی چلی پھری تھوڑی دیر تو بعد بچہ تیار ہو کے مدینے دی گلی سے نکلیا صرف دو تین منٹ میرے کو نواز بھائی اور رجال میں اپنا دعا کرنے لگے توجہ ایک باری میرے بھائی جدو بچہ وسیم بھائی مدینے دی گلی سے نکلیا ہن دیکھو نا چھوٹے چھوٹے بچے جدو کٹھے کھیلتے ہوندے نا ہن تھوڑی دیر پہلے ہی بچہ باہر بیٹھ کے رو رہا سی مدینے دی گلی جدو نوا کے دعا کے خوشبو لگا کے جناب بچہ مدینے دی گلی وچوں باہر نکلیا نا تے بچے دوڑدے دوڑدے آ کے بچے نے کہے ہو یارا تیرا تے پاپا نے سنا کیا تیری تے اماں نے سی ٹر گئی وہ آج تینوں کیویں نوایا آج تینوں جوڑے کنے پوانے ہوئے تیرے کول تے
ਅੱਜ ਤੱਕ ਤੇਰੇ ਕੋਲ ਅਸੀਂ ਇਹੋ ਜਿਹੇ ਕੱਪੜੇ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਖੇ ਤੇ ਆ ਇੰਨੇ ਸੋਹਣੇ ਕੱਪੜੇ ਤੇ ਇੰਨੇ ਹਸੀਨੋ ਜਮੀਲ ਕੱਪੜੇ ਕਿੱਥੋਂ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਤੇਰੀ ਤੇ ਅੰਮਾ ਟੁਰ ਗਈ ਸੀ ਤੇਰਾ ਤੇ ਬਾਬਾ ਟੁਰ ਗਿਆ ਸੀ ਔਰ ਤੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਵਸੀਮ ਭਾਈ ਬੱਚੇ ਨੇ ਕਿਹਾ ਯਾਰੋ ਇੱਥੇ ਹੀ ਚੁੱਪ ਕਰ ਜਾਓ ਫਰਮਾਇਆ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਮਾਂ ਤੇ ਮੇਰਾ ਬਾਪ ਤੇ ਟੁਰ ਗਿਆ ਸੀ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਰੱਬ ਨੇ ਮੈਨੂੰ ਬਾਪ ਮੁਹੰਮਦ ਅਤਾ ਕਰ ਛੜਿਆ ਹੈ ਰੱਬ ਨੇ ਮੇਰੀ ਮਾਂ ਐਸ਼ਾ ਸਦੀਕਾ ਅਤਾ ਕਰ ਛੜੀ